تے میں تین نہیں کرنا ہے. ہائے او میرا عبرت دا کٹھا بھرا. اگلا وین کر کے آدھی ہے ہائے او میرا قتیل عبرت بھرا. 3 منٹہ دے ممبر خالی پہ کر دیا. حاضری مکمل ہوگی, نوکری مکمل ہوگی, ضمیر مطمئن ہو گیا, جو مجلس پوری پڑھ لئی. اگلا وین کر کے پیا دیئے ہائے او راکب دوش پیمبر حسین. جیسے بندے دے موچو ہائے نکل آئیے روایت سارے رو رہندے نے. وقت ہون پوچھئے بھرا ایک گل تے بھرا دے سوال دے نال پوری کربلا حال گئی ہے. اگر کالے کپڑے والے ماتمی ہائے کرو تو دساں چکیڑی گل. شبیر دیاں کٹیاں یا رگاں چو آواز آئیے آلیا تساں 5 سوال پوچھے نا, میں ایک دا جواب دیتا ہے. میں دسے ہے سر شمر لے گیا, لباس روی لٹ گیا, میں آکھیا مندگی تے انگلی جمال لے گیا. ہون میں پوچھنا اللہ دنا دے اتنا ڈسا جڑی چادر دا غادی پارے دار آئی او چادر گن گئیا. تیرے منہ دے وچوں ہائے دی آواز نکلی ہے بھرا دی لات ٹکڑیاں دے آلیا مور کے آیا. رو رو گیا دیئے وے حسین بھرا تیرے گھسڑ دے پن مہربان. میں ایڈی اوٹھی آئی عباس دا قادر میرے خیمے آوے جے ہو بہت دیر کھلوتا. ہائے اور ریا تیرا کن گیا زامن. گریہ بلند ہو جاوے, صدای گریہ بلند ہو جاوے. دادا استاد پیر سید ریاض شاہی موچھا لے اونا دے کوین چپڑ دا نوہ بغیر میں تھائی سلام پہ کردہ. آواز اندے آلیا 70 قدمان دا فاصلہ جدو 13ویں ضرب جلدی وے دی رہی ہے. تو بھین آئے میں بھرا تیرا حق بڑھدا میری رگاں دا خون جلدہ ہوندہ تو میری لاش دے آندیا. ساری رات میں راوے دریا نجف لے آ گئے, مدینے لے آ گئے, جنت لے آ گئے, عرشہ لے آ گئے. سوالات آیا ہے فاصلہ کوئی نہیں تو کیوں نہیں آئی. آدھیے وے شبیر بھیڑ دی مجبوری آیا. حسین آدھے کیڑی مجبوری رو رو کے آدھیے اجا خون تہر تیری گردن دا میرا ویر اڑمائی. بند تھیا ایک دستا گھن گستا خاندہ شمر قیا بیچ گیا. بی بی ادیا غادی تے ہائی کوئی نا وہ جھاکے لتے ہویا نا چٹے دھیاڑے بہت دیر تائی. گھر بھین تیری دا ملون لٹے دا ریا اوشیاں ویر دے ٹکڑیاں تے آلیا مور کھیا تے رو رو گیا دیئے تیری قسم جدا